وعلى آل محمد وبارک وسلم ربنا ظلمنا انفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين ربي لا تذرني فردا وأنت خير الوارثين اللهم استرنا بسترك الجمیل۔ مالک اپنے حبیب نبی کریم صلی اللہ علیہ وسلم دے توفیل اس محفل پاک نو اپنی بارگاہ چ قبول و منظور فرما۔ مالک ساڈے واسطے توشہ آخرت اور توشہ مغفرت بنا۔ مالک جتنے لوگ حاضر نے مالک سب تے اپنی رحمت کرم اور فضل فرما۔ مالک مشکلات جڑی مبتلا نے آسان فرما۔ مالک بیماراں نو صحت عطا فرما۔ بے روزگاراں نو باعزت روزگار عطا فرما۔ بے اولاداں نو صالح اولاد عطا فرما۔ جنہاں نوجواناں اس تے اہتمام کیتے مالک انہاں دیاں زندگیاں چ بھی برکات عطا فرما۔ مولا کریم سب دی مال جان اولاد دی حفاظت فرما۔ مالک ملک پاکستان دے بدخواہاں نو نامراد فرما۔ مولا کریم ملک پاکستان دے بدخواہاں دیاں نسلاں نو بھی نیست و نابود فرما۔ مولا کریم ملک پاکستان دی تنگ دستی دور فرما۔ صلی اللہ تعالی خیر خلقہ محمد وعلی آلہ واصحابہ اجمعین برحمتک یا ارحم الراحمین۔